خدا معلوم ہوتا ہے حضرات میدان کربلا دے اندر جدوں نبی زادے تشریف لے کے گئے اج لگدا سی جویں اللہ دا نور زمین تے آ گیا خوبصورت چہرے نے نورانی شکلاں نے خوبصورت زلفاں نے حضرات خوبصورت بہن نقش تسانیاں چمکدیاں نے علی پاک دا نور سامنے نظر آ رہا ہے نبی پاک دا نور سامنے نظر آ رہا ہے حضرات میدان کربلا وچ جا کے شہزادیاں آکھیا اوے کوفیو سادیاں شاناں سمجھو ساڈا مقام تے مرتبہ سمجھو ساتھی شان پوچھنی ہے رب جلیل کولوں پوچھو سونے جبریل کولوں پوچھو اچھا جنہاں دے گھر جنت وچوں کھانے آندے رہنے جنہاں دے گھر وچ جنت وچوں جوڑے آندے رہنے حضرات کوفیاں نوں اہل بیت دی شان سمجھ نہیں گیا چھوٹے چھوٹے شہزادیاں دے تیراں دی بارش ہو گئی تلواراں دی بارش ہو گئی لوگوں سکھائے مکھے متکونا دادا یوکھا کم پتلے دین بچانا میرے سخی حسین نبی کا گھر بھی کیا گھر ہے کہ جس گھر کا ہر ایک بچہ جسے دیکھو وہی شیر خدا معلوم ہوتا ہے لوگوں اہل بیت پھلاں نوں کٹیا جا رہا ہے جسم چھلنی چھلنی ہو گیا ہے ایک ایک بوٹی بوٹی جسم دی ہو گئی ہے اپنی جاناں جانے آفرین سپرد کر کے آگیا ہے اے مولا سادیاں قربانیاں نوں اپنی بارگاہ وچ قبول کر لے اللہ زینب کے باغ میں بھی دو پھول تھے مہکتے زینب نے وہ بھی دونوں راہ خدا دیے ہیں پیاس کی لبن دے ہوتے پوکھ لگی ہے شدت دی تے عمرہ میں تھوڑیاں لیکن آپ دیا جاننا پیش کر کے آکھیا مالکہ جی میں تینوں منظور ہے ہوں میں سانوں منظور ہے تین دن تو کچھ کھادا بھی نہیں کچھ پیتا بھی نہیں تے آکھے جنہ دکھاں وچ سونا راضی اسا سکھ ہونا تو وارے دکھ قبول محمد بخشا راضی رہن پیارے طاقت ہوندیاں زور نہیں لایا بیٹھے من رضائیں حالانکہ کہتے ہیں مولا پانی رب تے جنت دیاں نے نا دا منہ سیدہ دے خیمے والے کر کے چھڑنا سی جی زمین حکم دے زمین نے چشمے اگل دینے سی لیکن نہیں آکھا جنہ دکھاں بچ سونا راضی جی میں او راضی ہے او میں پوکھ دے پیاس ہر شے برداشت کی تھی تین دن دے تریا سید تے ہویا سب دیا خوشک زبانہ پھر بھی بد بد جانا دیا ہونا عربیہ شہر جوانا لوگوں سیدادی دے بچیاں دے گلے کٹے گئے اپنی جاناں دے نظرانے پیش کر کے رب تعالیٰ دی بارگاہ وچ آکھیا مولا جنہیں تو راضی ہے اوے نبی دے گھر والے راضی ہیں کھیتی علی کی کٹ گئی بستی اجڑ گئی کربل میں اپنے ویر سے زینب
وچھڑ گئی اس طرح کربلا دے اندر عربیاں جواناں نے انہاں سیداں نے اپنیاں جاناں دے نذرانے پیش کیتے آکھیا مولا جی میں کیوں راضی ہیں اوویں اساں راضی ہیں آج بھی نبی دی اہل بیت دا احترام کرو آج بھی سید زادیاں دا ادب کرو سید زادیاں دا احترام کرو اے کئی بندے کہندے نے بھی سید تے کربلا وچ ختم ہو گئے سن سید کتھوں آ گیا میں کہا یزید جی کہندا سی سید ختم کر دیواں گا لیکن یزید دا نام مٹ گیا حسین اج بھی زندہ ہے اے سید ہے نے حسین پاک دی اولاد ہے میں کہ تیرے ورگی یزید دی اولاد ہے تے حسین دی اولاد نہیں ہو سکتی خدا دی قسم کائنات ختم ہو سکتی ہے نبی دی اہل بیت کدے بھی ختم نہیں ہو سکتی نبی دا خون ختم ہو سکتا رب نے اینیاں محبتاں نال اینے پیار دے نال اپنا محبوب بنایا ہوئے تے پھر اس محبوب دی آل ختم ہو جاوے نہیں اگر کوئی آکھے نا بھی سید تے ختم ہو گئے تے آکھیا جے کہ یزید ختم نہیں ہوئے تے سید کتوں ختم ہو سکدے آج بھی جڑا سیدہ دی مخالفت کردا ہے ان دے اندر کوئی نہ کوئی یزیدیت پرزا ضرور ہے کہ جڑا ان سیدہ نو منن تو انکار کردا ہے تے انہوں روکدا ہے تے جڑا سیدہ ادب کردا ہے احترام کردا ہے پھر سمجھ آیا جے ان دے اندر او پرزا ضرور ہے جڑا رب تعالی حضرت ہور وچ رکھ چھڈیا سی بلکہ نگر نگر بوئے بوئے گلی گلی تے بستی بستی کہندے پھرنے عظمت لے نبی بھول نہ جانا لوگوں دیکھنا ایک باتوں میں لانا لوگوں عظمت اینا جانا پیش کیتیاں نے وجہ کیے افضل ہے کل جہان سے گرانا آخر تے سارے بولو گے افضل ہے کل جہان سے گرانا گرانا بھائی محفوظ تیری محفل قبول ہے اتھے پاکاں دا ذکر ہویا ہے آخرت سارے مل کے آنکھو افضل ہے کل جہان سے گرانا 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 حسین کا نبیوں کا تاجدار ہے نانا سلام یا حسین سلام یا حسین سلام یا حسین ہاتھاں نو بلند کر کے سارے آنکھو سلام یا حسین لبیک یا حسین لبیک یا حسین لبیک یا حسین لبیک یا حسین سلام یا حسین سلام یا جن کو دھوکے سے کوفے بلایا گیا جن کی گردن پہ خنجر چلایا گیا اس حسین ابن حیدر پہ لا اے زمین کربلا تیرے نصیبانو سلام تیرے دے ستے ہوئے
سہارے شہیدانو سلام یا الہی صدقہ آلے رسول یہ سلام آج جانا